السلام علیکم، میں جناب تہاڈا اپنا علی نواز چدھڑ۔ اساں جناب نا دوستاں رل کے ہک مہم شروع کیتی آ درخت لاون آلی۔ پہلا سٹیپ آ بھئی چوک مدد علی جتنیاں دکاناں ہن، ہر دکان دے باہر ہک درخت ہوسی گیا۔ او اساں شروع کیتا ہے، اساں پہلے کوئی درخت لائے وی، تے او اس ٹائم جناب جیہڑے ہن انہاں وچوں دو کھڑے ہن، تے باقی جیہڑے ہن نا او ماحولیاتی تبدیلی دے شکار ہو گئے۔ ماحولیاتی تبدیلی اے، معاشرتی تبدیلی کر لو، ماحولیاتی نہ کرو۔ بھئی ایتھے کجھ لوکاں دیاں اپنا جانور ہن، بکریاں ہن جیہڑیاں او کھلیاں ہوندیاں ہن، انہاں نوں اساں آکھیا وی بھئی چلو ہک جیہڑا 10-15 دن ہن او دھیان کریا ہے۔ تے مڑ کجھ لوک ایتھے ایسے وی ہن جیہڑے، خاص کر بچے ہن، مڑ ناسمجھ ہن، انہاں نوں اتنا پتہ وی نہیں ہوندا بھئی او آپ بھن دیندے ہن لنگھدیاں پیاں نا۔ تے او جناب جیہڑے ہن اسی دوبارہ لا کے لا دیساں گے، تے اسی جتن تک مطلب او اس کوشش وچ رہسن گے بھئی اسی نہ ہون دیویے، تے اسی اس کوشش وچ رہساں گے بھئی اسی اس ملک دا، اسی اس اپنے جیہڑا ساڈا علاقہ ہے، ایندا کجھ نہ کجھ بھلا کریے۔ تے ہن اگے جناب نا میں تھوڑی جہی عرض کرنا چاہندا ہاں بھئی درخت لاون نال کی کی تبدیل ہو سکدا۔ درخت دا سب توں وڈا فائدہ سانوں اے جیہڑا اسی ساہ اندر لیندے ہاں نا، اے سانوں درخت مہیا کردے ہن۔ اللہ پاک ہک قدرتی نعمت سانوں دتی ہے رکھاں دی شکل وچ، جیہڑی آکسیجن پیدا کردی ہے تے بندے ساہ لیندے نے۔ جتھے وی ویکھ لو، جتھے وی آئے تے اسی شمالی علاقہ جات ول جاندے ہاں، اتے اے اپنا سارے ٹھڈے علاقے جیہڑے ہن، اوتھے کئی ٹھڈ دی کی مین وجہ ہے؟ ہک تاں اونچائی ہے، ہک جناب او اوتھے درخت بہت زیادہ ہن، بارش جیہڑی بے تحاشا اوتھے ہوندی ہے، اوتھے جیہڑا موسم ہے بڑا خوشگوار رہندا ہے۔ جیہڑے اوتھوں دے لوک ہن او ساڈے نالوں زیادہ صحت مند ہن۔ ایتھے رکھ لاون نالوں ساڈے علاقے دے وچ، پنجاب دے وچ، حالانکہ پنجاب وچ زیادہ رکھ ہونے چاہیدے ہن، لیکن ایتھے بہت گھٹ ہن۔ تناسب ویکھ لو تسی، اپنا سرچ کر لو جا کے، میں تے اگلے دے سرچ کردا پیاں تے کوئی 3 کہ 4% رقبے تے پنجاب دے تے درخت ہن، 3 کہ 4%۔ ساڈے کول ہونے چاہیدے ہن 25%، جیہڑے ساڈے کول درخت ہونے چاہیدے ہن نا، 25 توں 27% ہونے چاہیدے۔ خیبر پختونخوا ہک پہاڑی علاقہ ہے، اوتھے ساڈے نالوں زیادہ، اوتھے 36% ہن درخت انہاں لائے نے۔ پچھلے جیہڑا 5 سال آ مڑا جیہڑا ہے انہاں دا اقتدار ہے، حکومت دی کوشش ہے۔ حکومت دی کوشش نال کجھ وی نہیں ہوندا۔ ہمیشہ جدوں وی عوام کوشش کردی ہے، اودوں ہک تبدیلی آندی ہے۔ تے تسی کوشش کرو بھئی تسی جتنے زیادہ درخت لا سکدے ہو لاؤ۔ ساڈے کول بے تحاشا دھواں ہے، کاربن ڈائی آکسائیڈ اسی پیدا کر رہے ہاں، جیہڑی آکسیجن دی دشمن ہے تے انساناں دی دشمن کاربن ڈائی آکسائیڈ۔ مڑ اسی جناب کچرا اس طرح بے تحاشا پھیلا رہے ہاں۔ مڑ دھڑا دھڑ اساں رکھ کٹے، مڑ رکھ اساں اگے کوئی نہیں سے لا رہے۔ کہ ایہہ نکی جہی عرض ہی ہے بھئی نا، اپنے طور نال ہر بندہ کوشش کرے جتنا زیادہ اسی درخت لا سکدے ہاں نا، 6 مہینیاں دے وچ تسی ہک درخت لا چھڈو، 6 مہینیاں دے وچ نا، 6 مہینے تسی اوہدی کیئر کرو، 6 مہینے چ تسی جتھوں ایزیلی تہاڈا راہ ہے یا تسی گھر دے باہر لا دیو، کداں ہی لا دیو، جتھے تہاڈی رہائش ہے نا، تسی اوتھے ہی لا دیو۔ تسی اگر پاکستان دا ہر بندہ اپنی زندگی وچ نا ہک درخت وی لاوے نا، ہک درخت، دنیا تے آون والا جیہڑا بندہ ہے، اپنی او زندگی تہیہ کر لے بھئی ہک درخت میں لانا تے میں اوہنوں پال کے لے جانا، اوہدی کیئر کرنی ہے، تے بڑی ڈھیر ساری تبدیلی آ سکدی ہے۔ تے تسی اگر کوشش کرو نا، تسی ہر سال ہک درخت لا سکدے ہو، ہر سال۔ تے اتنی ہک ماحولیاتی تبدیلی آوے بھئی تسی سوچ ہی نہیں سکدے۔ ساڈی جیہڑی ہے حد توں زیادہ گرمی پوندی ہے، انہاں چیزاں دے وچ بے تحاشا کمی آ سکدی ہے۔ اسی انہاں نوں ختم کر سکدے ہاں، اسی گلوبل وارمنگ توں بچ سکدے ہاں۔ گلوبل وارمنگ کی ہوندی ہے؟ جیہڑیاں سورج دیاں شعاواں ہن نا، کجھ جیہڑیاں الٹرا وائلٹ ہوندیاں، جیہڑیاں مطلب سانوں نقصان پہنچا سکدیاں ہن، ساڈی جلد دیاں بیماریاں ہوندیاں ہن، اکھیں دیاں بیماریاں ہوندیاں ہن، ہور کافی زیادہ انسان نوں اوہ نقصان پہنچاندیاں ہن، ماحول نوں اوہ خراب کردیاں ہن۔ درختاں واسطے، باقی جانداراں واسطے اوہ بھیڑیاں ہن۔ اللہ تعالیٰ ہک اتے اوزون دی تہہ بنائی ہوئی ہے زمین توں اتے نا، اس اپنے جیہڑی مخلوق ہے اینوں تحفظ دیون واسطے سورج توں۔ او اوزون دی تہہ جیہڑی او اساں انساناں ختم کر دتی۔ اساں کیویں ختم کر دتی؟ اسی دھڑا دھڑ بھٹھے اساں لائے، باقی چیزاں اساں بنائیاں، مڑ ساڈے مطلب گڈیاں ہن، موٹر سائیکل ہن، باقی وڈیاں بساں ہن، بے تحاشا جیہڑا دھواں پیدا کردیاں نیں۔ اس دھوں دی وجہ توں، کاربن ڈائی آکسائیڈ دی وجہ توں مڑ اسی دھڑا دھڑ جیہڑی ہے فصلاں دی باقیات ہن، ایہہ جلاندے ہاں۔ ایندا حکومت نوں کوئی نہیں، حکومت نوں کوئی نقصان ہے بھئی فصلاں دی جیہڑی باقیات ہن او جلا دتی۔ ہاں، البتہ حکومت ایندا کوئی سد باب وی نہیں کردی، ہور کوئی نہیں ہوندا بھئی چلو، کوئی اس طرح دی آسانی پیدا کر دتی جاوے بھئی کساناں کول اتنا اک وسائل وی نہیں ہن بھئی جیہڑا انہاں نوں او ختم کر سکے باقیات نوں۔ انہاں چیزاں دی وجہ توں نا ساڈے کول کافی تعداد وچ اپنا کافی زیادہ کاربن ڈائی آکسائیڈ پیدا ہو جاندی، کجھ ایسیاں گیساں پیدا ہو جاندیاں جیہڑیاں ساڈے واسطے خطرہ ہن تے جیہڑا ساڈا ماحول ہے ایہدے واسطے خطرہ ہے۔ انہاں توں بچن واسطے نا ساڈے کول ہن اک آسان جیہا طریقہ ایہہ ہے بھئی اسی جتنے زیادہ ہو سکیے درخت لاویے۔ جتنے زیادہ درخت ہوسن گے، اتنا ساڈے ماحول نوں، سانوں تے ساڈی آون والی نسل نوں فائدہ ہوسی۔ تے میں امید کردا بھئی چند اک بھرا جیہڑے ہن، چلو سارے نہیں، اوہ ضرور عمل کرسن گے۔ تے امید تے ایہی ہے بھئی سارے ہی عمل کرن۔ تے اسی اپنی زندگی وچ ایہہ تہیہ کر لویے۔ ان شاء اللہ تعالیٰ میں آپ علی نواز چدھڑ ہر سال زیادہ توں زیادہ درخت لاون دے عہد کردا۔ اس سال وی اسی کم و بیش نا اساں تہیہ کیتا ہے بھئی 100 درخت اساں لانا ہے۔ تے اوہ ان شاء اللہ تعالیٰ، ان شاء اللہ تعالیٰ ضرور لگسی گیا۔ تے اللہ پاک دی مدد نال لگسی گیا۔ اوہ مطلب کجھ نہ کجھ اسی لانے شروع کیتے ہوئے وی ہن، تے کجھ اگے اسی جناب ہور ہن اس آمدے ہفتے دے وچ وچ کجھ اسی ہور وی لیساں گے۔ باقی ساریاں بھراواں دی مہربانی جیہڑی جناب تساں ویڈیو ویکھی ہے۔ ایہہ نکی جیہی اک دو گلاں ہن جیہڑیاں تہاڈے نال ڈسکس کرنیاں ہن۔ مہربانی کریا، اگر مہربانی ہو سکے تے انہاں گلاں تے عمل کریا۔ میرا کوئی فائدہ نہیں بھئی میرا کوئی ذاتی ایہدے وچ مفاد ہے، ساریاں دا فائدہ ہے۔ ایہہ ماحول جیہڑا ہے ساریاں دا سانجھا ہے، کوئی نہیں بھئی کسے اک بندے دا، بھئی کسے اک بندے دے وچ ساہ لینا ہے۔ تے کوشش کرو بھئی سانوں جیہڑی آکسیجن ہے مل نہ لینی پوے۔ شکریہ۔